ذکر کرنے ہیں جنہ دا صدقہ اللہ نے بیڑا پار فرمایا۔ سرکار نے فرمایا میری آل کشتی نوح دی طرح ہے، جویں نوح علیہ السلام دی کشتی وچ بہن والا بندہ تر گیا، عذاب تو بچ گیا، جڑے نہ بیٹھے تباہ تے برباد ہو گئے۔ سرکار نے فرمایا میری آل کشتی نوح دی طرح ہے، یہ مثال ہے، جڑا انہاں دی بے ادبی کرے گا برباد ہو جائے گا، جڑا ادب کرے گا ذکر کرے گا دوواں جانا چ آباد ہو جائے گا۔ اسی ایویں نہیں ذکر کر دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کملی والے دے نواسیاں دا ذکر کرنا عبادت ایمان والے ہو۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ویر دا ذکر کرنا عبادت، النظر الی وجہ علی عبادت۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دا چہرہ دیکھنا عبادت، او علی المرتضی شیر خدا جنہ دا چہرہ دیکھنا عبادت، جنہ دے واسطے میرے نبی نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ۔ او لوگو سن لو، علی دنیا تے بھی میرا ویر ہے، قیامت والے دن بھی میرا ویر ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا الحمدللہ او ویر دا ذکر انہاں دی اگوں آل اولاد انہاں دے بیٹے میدان کربلا وچ اللہ دے راتے قربان ہوئے نے۔ آ مسلماناں سن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا، او نواسا جن نال میرے مصطفیٰ نو پیار نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے، اس نواز پہ محمد مصطفیٰ کو ناز ہے، جرت پہلی شیر خدا کو ناز ہے، عرش کی جرت پہلی شیر خدا کو ناز ہے، رشتے بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، اے حسین تو نے مرنے کو جینا بنا دیا، اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے، کی جرت پہ علی شیر خدا کو ناز ہے، سجدے آروں نے کیے یار، سجدے آروں نے کیے، پر اس کا نیا انداز ہے، اس نے وہ سجدہ جس پہ خدا کو ناز ہے، اس نے وہ سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے۔ صلی اللہ علیہ وسلم دا نواسا دوستان امتحان دا وقت آیا، ادھر یزید دا حکم نامہ آیا، یزید کہندا میری بیعت قبول کر لو۔ امام علی مقام نے فرمایا بے ایمانہ تیری بیعت قبول نہیں کرنی۔ آپ نے فرمایا یزید فاسق کے فاجر بے ایمان نے، ایمان دیا اسلام دی حداں نوں توڑن والا ہے، دین دی حداں نوں توڑن والا ہے، اے تے بیعت نہیں کراں گا۔ میرے امام علی مقام نے فرمایا او تینوں پتہ نہیں اے ایمان دے ہتھ عام ہتھ نہیں تے ید اللہ والے ہتھاں دا بوسا لیندے رہے نے، اللہ والے ہتھاں دا بوسا لیندے رہے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل نوں مننے والے ہو، امام علی مقام دی عظمت شان تو قربان جاواں۔ آپ نے فرمایا او لوگوں مجھے جانا پڑے گا عظمت اسلام دی خاطر، خدا دے دین دی خاطر، نبی دے نام کی خاطر۔ فرمایا میں دین اسلام واسطے چلا وا، جدوں میں مکہ شریف مدینے شریف وچوں کوچ کیتا، او مدینہ طیبہ جتھے میرے نبی دا ڈیرہ رحمت للعالمین امام الانبیاء سرور سینہ تاجدار مدینہ دا دربار ہے، جڑا جڑا دیکھ کے او خدا دی قسم جدوں نبی پاک دے روضے نوں ویکھیے سینے وچ ٹھنڈ پے جاندی ہے، سینے چ ٹھنڈ پی جاندی ہے۔ ہر غلام جڑا نبی پاک دا جتھے رہن والا، جڑے ملک وچ بھی رہن والا ہے، پاویں پاکستان وچ رہن والا، پاویں ہندوستان وچ رہن والا، پاویں افغانستان وچ رہن والا، پاویں افریقہ امریکہ جتھے بھی نبی دا کلمہ پڑھن والا ہے، او کہندا یا اللہ من نبی پاک دے روزے دی زیارت نصیب فرما دے، یا اللہ مدینے طیبہ دیاں گلیاں دی حاضری نصیب فرما۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روزہ ہے جتھے 70,000 فرشتہ صبح آوندا ہے، آ کے درود و سلام پڑھدا ہے،
70,000 फरिश्ता पे पिछले टाइम आउंदा है आके दरूद सलाम पढ़दा ईमान वालियो जेड़ा 70,000 फरिश्ता आंदा है जेड़ा पढ़ जांदा है क़यामत तक उंदी वारी नहीं आ सकदी लेकिन नबी दे गुलाम ने मेरा कमली वाला जदों मर्दी करम करे और गुलाम नू बुला भी लेंदा हाज़री भी हो जांदी है एक बार फरिश्ते आउंदे ने फिर दूजी वारी नहीं आउंदी सरकार दे यार उम्मती ने जेड़े मुड़ मुड़ के बुलाए जांदे ने महबूब अलैहिस्सलातु वस्सलाम जदों करम फरमाते ने उस वेले गुलाम की हाज़री हो जाती है जाना नसीब हो जाता है भावें दोस्तां मन कई 100 मरतबा गए ने कई मरतबा हज़ूर दे रोज़े की हाज़री हुई है जिन्होंने नहीं अल्लाह ताला ने नसीब फरमाए लेकिन दोस्तों फरिश्ते परत के नहीं जड़े आ जाते हैं परत के नहीं आ सकते लेकिन नबी के गुलाम नु शरफ है जदों कमली वाले की करमनवाजी होवे नबी पाक दे रोज़े की ज़ियारत नसीब हो जाती है आ बड़ा एडा सोहना शहर किसी का छड्ड के जान ते दिल नहीं करता पर नबी पाक दे नवासे ते इम्तिहान का वक्त आया है आपने फरमाया यजीद बड़ा लानती बेईमान है कि ये ना होवे मदीने तैयबा विच झगड़ा हो जावे मेरे नाने दा शहर है नूरी गलियां के खून ना रंगीन ना हो जान इमाम अली मकाम फरमाते ने मैं मदीने नू छड्ड के ते मैं चला जावांगा मैं मक्कातुल मुकरमा विच चला जाना वा आपने कूद फरमाया मदीने नू छड्ड के जिगर फातिमा दा ज़मीन करबला दी बसामन नू चलिया असगर ते अकबर नू कुर्बान करके उम्मत दी बिगड़ी बनावन नू चलिया अरे मदीने नू छड्ड के जिगर फातिमा दा ज़मीन करबला दी बसावन नू चलिया अकबर ते असगर नू कुर्बान करके उम्मत दी बिगड़ी बनावन नू चलिया वाह हुसैन दी मैं तो कुर्बान जावा जदों आपने तैयारी फरमाई फरमाया सईदा ज़ैनब चलो बहन जरा तैयारी फरमा लवो असीं नाने दा दीन नू जिंदा करने वास्ते इस्लाम दा परचम बुलंद करने वास्ते जाना है तबलीग करने वास्ते जाना है असीं कुरान दी अज़मत बयान करने वास्ते जाना है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी शान बयान करने वास्ते जाना है देस्तां ने मन तैयारी फरमा ली हज़रत ज़ैनब ने फरमाया चलो नाना जान दी कब्र ते चल रहे हैं मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के नामदार इमाम अल-अंबिया सरवर सीना ताजदार मदीना दी कब्र अनवर ते हजूर ते रोज़े पाक दे है इमाम हुसैन कर दे नाना जान अजो हुसैन आया जिदे वास्ते खुतबा छड्ड के ते आ जांदे सो अजो हुसैन आया जिदे वास्ते हरनी बच्चा लेके आपे आ जांदी सी अजो हुसैन आया जिन्हों मोढियां ते बिठा के खड़ांदे हुंदे सो अजो हुसैन आया जिन्हां दे जिदे कन्नां विच अज़ान सोहणे नाना जान ने पढ़ी हुई है ये पढ़ो हर दम दुरूद पर पढ़ो हर दम दुरूद पर शुजाअत हो तो ऐसी हो पढ़ो हर दम दुरूद पर पढ़ो हर दम दुरूद पर शुजाअत हो तो ऐसी हो अली बाबा नबी नाना अली बाबा नबी नाना अली बाबा नबी नाना अली बाबा नबी नाना शराफत हो तो ऐसी हो अली बाबा नबी नाना अली बाबा नबी नाना शराफत हो तो ऐसी हो हज़रत ने सुनाया यो अलामुल्ला सरने दे हज़रत ने सुनाया यो कलामुल्ला पैगंबर भी हुए हैरान पैगंबर भी हुए हैरान पैगंबर भी हुए हैरान तिलावत हो तो ऐसी हो पैगंबर भी
جلی ہو صلی اللہ علیہ وسلم دا نواسا مدینے طیبہ دے وچوں دوست علمن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے پاک دی یاد دتی ہے پھر اما جان دی قبر تے آ گئے نے سیدہ فاطمہ الزہرا دی قبر تے آ گئے نے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ دی قبر انور تے آ گئے نے اللہ اکبر او نبی دی بیٹی جنہاں دی شان ہے وے کیڑی عورت دے وچ کون ہے جس نے زہرا وانگ پائی شان جلی ہوئے تے جس دے پتر حسین جلال ہون سر دا تاج جس دا مولا علی ہوئے پردہ اینا کہ جس دی زمین نے وے کبھی ویکھی نہ پیران دی تلی ہوئے تے جس دی چوکٹ تے گردن نواؤن باجو نہ کو غوث ہوئے نہ کوئی ولی ہوئے سیدہ فاطمہ زہرا دی قبر انور تے حاضری دتی ہے مختصر جہا قافلہ چلدا مکہ المکرمہ وچ پہنچ گیا مکہ المکرمہ والے بڑا شاندار استقبال کیتا ہے کچھ دیر آپ ہوتے ٹھہرے لیکن کوفیاں دے خط آنا شروع ہو گئے کہنے لگے آقا حسین ساڈے کول تشریف لیاو اسی کوئی نعمان بن بشیر اگر تے گورنر اسی انہاں نال جمعۃ المبارک واسطے شامل نہیں ہو سکدے اسی نہیں دی نماز شامل نہیں ہو سکدے تسی تشریف لیاو اسی تواڈے پیچھے نمازاں پڑھاں گے نالے تواڈا دیدار کرانگے نواسا رسول دے نال پیار کرانگے نالے جمعۃ مبارک تو نال ادا کرانگے نبی پاک دے نواسے نو کھاتا رہنے قصہ مختصر حضور علیہ الصلوۃ والسلام دے نواسے نے تیاری فرمائی جدوں تیاری فرمائی تے آپ چل دے نے پے چل دے ایمان والیو کیونکہ آپ نے پہلو امام مسلم نو گلیا سی لیکن کوفیاں بے ایمان امام مسلم نو شہید کر چھڑیا انا للہ و انا الیہ راجعون او جیدہ لین واسطے گئے سن لیکن امام حسین نو خط لکھیا امام مسلم نے آقا حالات بالکل ٹھیک نے آ جاؤ امام حسین تیاری فرما کے جا رہے نے جدو جا رہے نے رستے وچ کیسی جگہ آئی جتھے آپ نے فرمایا ڈیرے لا دیو ذرا ٹھہر جو تھے ڈیرے لا دیو جدو دوستان من اللہ اکبر تھوڑی دیر واسطے کچھ دیر واسطے آپ حکم فرمایا تے ٹھہر جو جدو خیمے لیتے ٹھہر گئے ادھر کا قاصد آیا کوفے اللہ لگایا ہے میرے امام علی مقام نے فرمایا او یون والیا ذرا گل سن ذرا امام مسلم دا تے حال دس امام مسلم دا حال کی ہے انہاں دی کوئی خبر ہی او آن والا کہندا حضور امام مسلم نو کوفیاں شہید کر چھڑیا ہے انا للہ و انا الیہ راجعون آپ نے فرمایا دا بیٹیاں دا کی حال ہے اکھ لگا انہاں دے بیٹیاں نو انہاں کوفیاں ظالمہ بے ایماناں شہید کر چھڑیا ہے لیکن آپ دی اکھاں جو آنسواں دی نعرہ جاری ہو گئیاں آندے نے ظالمو بے ایمانو آپے بلا کے میرے بھائی نو شہید کر چھڑیا جے اکھاں وچ آنسو نے لیکن آپ خیمیاں دے اندر رہے اللہ اکبر اس قافلے دے اندر امام مسلم دی صاحبزادی موجود ہے جدوں امام حسین نو ویکھیا تے اکھاں وچ آنسو آ گئے عرض کردیاں نے چاچو جان میرے ابو جان دی کو خبر آئی ہے تے دسو آپ نے فرمایا بیٹا چپ کر جا تینوں باپ دی یاد آوے تو مینوں ویکھ لوی حسین نو ویکھ لوی اپنے چاچو نو اپنے ابو سمجھ اپنے چاچو نو ویکھ لوی اللہ اکبر آپ نے فرمایا بیٹا تیرے باپ نو نہ بے ایماناں شہید کر چھڑیا انا للہ و انا الیہ راجعون امام مسلم دی صاحبزادی زمین تے چکرا کے ڈگ پئی ہے جدوں ہوش آیا عرض کردیاں نے چاچو جان میرے بھائیاں دا کی حال ہے آپ نے فرمایا بیٹا بھائیاں دی یاد آوے تو علی اصغر نو بھائی سمجھ نہیں علی اکبر نو ویکھ لئی بھائی سمجھ نہیں انہاں نو بھائی سمجھ انہاں نو اپنے بھائی سمجھ نہیں اصغر نو بھائی سمجھ نہیں حضرت قاسم ال ویکھ لئی تیرے بھائی نے ویر نے آپ نے فرمایا کی دساں میں تینوں بچیے کی کیتا تقدیراں ہن حشر تک نہیں ملنا تینوں تیرے امیرا اللہ اکبر آپ نے فرمایا بیٹا جی الحمد صابران دی اولادا اچھی صبر کرنا ہے صبر کرو بیٹا اللہ تعالیٰ صبر کرنے والے دے نال رب فرمائے ان اللہ ما صابرین بے شک میں صبر کرنے والے دے نال ایمان والیو امام علی مقام نے فرمایا چلو قافلہ چل پیا جدو قافلہ چلدا ایک ایسا میدان آیا جتے سواریاں خود بخود رک گئیاں نے آپ نے فرمایا کیڑی جائے عرض کیتی مینوں ماریا کہنے نے فرمایا ہور کی نہ کہنے لگے کربلا کہنے نے آپ نے فرمایا ایتھے ڈیرے لا دے ہوئے ہو ساڈی آخری رام گائے ایتھے میرا قاسم بھتیجا شہید ہوئے گا ایتھے انہوں محمد اللہ دے راہ تے قربان ہون گے ایتھے حضرت علی اکبر اللہ دے راہ تے قربان ہون گے اے جڑے تشت بلاغ عرش کا زینہ بنا دیا اے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا
والی جگہ اتوں ڈر پہ دوستوں کو خوف آتا ہے، لیکن امام علی مقام جب ہو گئے اتنے رونقاں لگ گئی، وہ کربلا نو بچا دیتا میرے امام علی مقام نے، دشتے بلاغ عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، اے حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ امام علی مقام نے فرمایا ڈیرے لا دیو، جدوں خیمے لگ ادھر ویکھیا دی فوج جڑے نے ہزاراں دی تعداد وچ موجود نے، سامنے کھلوتے ہوئے نے، نہر فرات تے پارے لگے ہوئے نے، کہہ لگے سیداں نوں پانی بھی نہیں پین دینا، پر وقت گزر گیا، 7 محرم دا دن آیا، جدیدیاں کہ نہر فرات تے کوئی نہ آ سکے، انہاں نوں پانی بھی نہیں پین دینا، پانی بند کر دیتا ہے، لیکن امام علی مقام نے فرمایا او بے ایمانو تسی پانی اگر بند کر دیو کر لو کوئی گل نہیں، دنیا دا پانی نہیں تے نہ سی، فرات دا پانی نہیں تے نہ سی، او در ویکھو میرا نانا ہے دے تو سر تے میرا انتظار کردا پیا اے، میرا نانا میرا انتظار کرتا پیا ہے، با حسین تیری عظمت تو قربان جاواں، تیری شان تو قربان جاواں، تہاڈی بہادری تو قربان جاواں، تہاڈے مقام تو قربان جاواں، تہاڈی دلیری تو قربان جاواں، با حسین تو الحمدللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر۔ او حسین نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا، آپ نے فرمایا پانی نہیں تے نہ تے صبر کرنا ہے، اسی صابراں دی اولاد ہاں، ساڈے امتحان دا وقت آیا، اللہ کامیابی عطا فرما دے، وقت گزردا گیا، تے دوست نامی دا دن آیا، عمر شاد کہندا جنگ واسطے تیار ہو جاؤ، آپ نے فرمایا یہ 10 تو بعد 10 آئے گی پھر فیصلہ کریں گے، آج 10ویں رات گزر جان دیو، امام علی مقام نے فرمایا میرا دل کر دے میں 10ویں رات اپنے رب دی رج کے عبادت کرنا وا، اپنے رب دی عبادت کرنا وا، وہ حسین جڑا سجدیاں وچ سر کٹان والا ہے، وہ حسین جڑی مسجد دی شان، حسین جڑا مسجد دی شان دسن والا ہے، جڑا قرآن دا اعلان کرنے والا ہے، حسین شان بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، بغیر اجازت جبریل بھی نہیں جنہ دے کار آندے، اینا مقام آپ دا امتحان دا وقت آیا ہے، لیکن نامی دی رات 10ویں دی رات آ گئی، نامی دا دن گزر گیا، رات نو زینب اپنے بھائی نو ویندیاں نے پیاں، حضرت امام علی مقام نو ویکھدیاں نے، نالے زیارت پیاں کردیاں نے پائی دی، کہندی انشاءاللہ رات محرم والی سیوریاں دی تھی وے، نہ دن چڑھے نہ رات مکے میرا ویر جدا نہ تھی وے، حضرت جانب فرمانیاں نے یا اللہ رات لمبی کر دے، میرا ویر میرے تو جدا نہ ہوئے، کل 10ویں دا دن ہونا ہے، میرے بھتیجے میرے تو جدا ہو جان گے، اونو محمد میرے بیٹے میرے تو جدا ہو جان گے، حضرت قاسم اللہ درہ تے قربان ہو جان گے، کہیں یا اللہ رات لمبی کر دے میں اپنے ویر دی رج کے زیارت کر لما۔ اللہ اکبر اللہ اکبر، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نواسی عظمت تو قربان جاواں، ایمان والے جدو سحری دا ویلا آیا، حضرت امام علی مقام نے فرمایا اے اکبر اذان پڑھ، اذان پڑھ، اے میدان کربلا اذان پڑھ، او اذان پڑھ جیڑی نبی پاک دے سامنے بلال سنا دے ہوں سن، آج میدان کربلا اذان پڑھ کے سنا دے، وقت فجر دا چڑیاں چون کر تے آواز حسین نے ماری، اکبر اج تو اذان سنا جا یارا جگ تو جان دی واری، اے میرے بیٹے اذان پڑھ جا، دیکھو دوستان سامنے موت للکرے مار دیے پہ، موت جڑی سامنے نظر پہ آن دیئے، لیکن تقدیر وعدہ دے دیئے، حسین اگے نا آئی میرا نا تقدیر ہے، میں تقدیرہ میں چل جانیاں، میرے سامنے نا آئی میرے نیڑے نا آئی، امام علی مقام نے فرمایا تیرا نا تقدیر ہے تے میرا نا محمد شبیر ہے، میرا نا شبیر ہے، میرا نا شبیر ہے، میں نے بہادری اللہ تعالیٰ عطا فرمائیے، میں حیدر قرار دا پترا، میں نبی پاک علیہ السلام دا نواسا ماں، 10ویں دا دن چڑھ گیا، عمر شاد ادو اعلان کر دے پہ کوئی مقابلہ کرنے والا ہے، کوئی سامنے ہونے والا، نبی پاک علیہ السلام دے نواسے امام علی مقام میدان کربلا پہنچ گئے، آپ نے تمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا او بے ایمانو کو جی خیال کرو، آپ بلا کے ساڑے خون دے پیاسی ہو گئے ہو، کل قیامت تل دن میرے نانا
नाना जान नू की जवाब दियोगे? इमाम अली मकाम ने फरमाया ओ मिट्टी के खिलौनों, दो घड़ी में टूटने वालों, हमी को घर भुला कर फिर हमी को लूटने वालों। ओ मिट्टी के खिलौनों, दो घड़ी में टूटने वालों, हमी को घर भुला कर फिर हमी को लूटने वालों। मैं कई दिन से भूखा और प्यासा हूँ, मगर ये जान लो फिर भी मोहम्मद का नवासा। आपने फरमाया मैं मोहम्मद का नवासा वा, पानी बंद कर लिया जी, कोई गल नहीं, मैं कुछ खादा पीता नहीं, पर फिर भी अल्लाह की रजा ते राजी हाँ। मैं कहना या अल्लाह जिवें तू राजी है, हुसैन भी उवें राजी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नवासे ने आत्मा में हुज्जत वास्ते खुतबा इरशाद फरमाया, लेकिन किसी कूफी दे दिल ते असर ना होया, लेकिन आम वापस आ गए। किसा मुख्तसर शहादत शुरू हो गई। पहले हजरत हुर दी शहादत हुई, उस तो बाद दोस्त अलमाया वाहब बिन अब्दुल्ला कल्बी और अबू बकर जेड़े नाल अल्हम्दुलिल्लाह वो भी शहीद होए ने। हजरत उस्मान उथे शहीद होए ने, अली दे पुत्रा दे नाम है, हजरत उमर शहीद होए ने, उस्मान शहीद होए ने, और नवासे अल्हम्दुलिल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे अल्हम्दुलिल्लाह कमली वाले आका इनामदार इमाम अल-अंबिया दे नवासे दे जानसार जेड़े ने बारो वारी शहादत होंदियां गईयां। अहले बैत दी वारी आ गई। हजरत ज़ैनब कहंदियां ने भाई जान मैं नाना जान तो सुनिया जदों औखा वेला होवे सदका अदा करिए बलावां टल जांदियां ने, लेकिन मैं कहनी हां मैं अपनी जोड़ी जेड़ी अल्लाह दे राह ते कुर्बान करनी आ, मेरे भाई तो बलावां टल जान, मैं सदका देनी आ, मैं सदका दे जानी आ, मेरे बच्चे अल्लाह दे राह ते कुर्बान हो जान। हजरत इमाम अली मकाम ने फरमाया ऐ बहन मैं तेरी गोद खाली रह के किवें बर्दाश्त करांगा? नहीं नहीं मैं इजाजत नहीं देनी, लेकिन ज़ैनब अर्ज़ कर दिए भाई जान ये शहादत मैनूं महरूम ना करो, मेरे बच्चों को इजाजत दे दियो, मेरी जोड़ी को इजाजत दे दियो। तवज्जो मेरे वाल जो इमाम अली मकाम दे अगे बार बार इल्तिजा की थी, हजरत इमाम अली मकाम ने इजाजत दे दी थी। जदों ज़ैनब के पुत्र मैदान करबला वल चले ने, तलवारां फड़ियां हुई ने, तैयारी करके जंग दी दोस्तान में एक काफिला जंग करने वास्ते नहीं आया, घरों तैयारी फरमा के नहीं आए, ये तो इस्लाम की खातर आए ने, लड़न वास्ते नहीं आगे। कूफी खुदा यूफी पे जेड़े हजारों की तादाद में ने, देखो हक के बातल का मुकाबला है। इधर खुदा नाल उधर सारे जदीदी जहन्नम वाले ने, इधर सारे जन्नत वाले ने, उधर सारे जहन्नम वाले ने, इधर सारे जन्नत वाले ने, उधर जिंदा भी मुर्दा ने मरे हुए ने, इधर जेड़ा शहीद हो जाएगा रब नूं भी जिंदगी अता फरमा छड़ेगा। रब ने फरमाया वला तक़ूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउ वलाकिन ला तशऊरून। ईमान वालियो तवज्जो, जदों याद अल्लाहु अकबर हज़रत ज़ैनब फरमानिया ने बेटा मैदान करबला च जाओ, पर मैं तुहानूं एक तबलीग करनी है, मैं सबक देनी है, मैं तुहानूं दसनी है, मैं तुहानूं वसीयत करनी है। अर्ज़ कीती अम्मी जान की वसीयत? हज़रत ज़ैनब फरमानिया ने बेटा जदों मैदान करबला विच जाओ तुहाडे चेहरे 14वीं रात दे चंद वांगू चमका मारदे ने पे, तुहानूं शिमर वर्गा बेईमान अगर आके तुसीं कौन हो? तुसीं ज़ैनब दे पुत्र नहीं कहना, तुसीं कहना असीं हुसैन दे नौकर बन के आए आ, असीं हुसैन पाक दे नौकर आ, बा हुसैन दिल में तो कुर्बान जावा। हज़रत ज़ैनब फरमानिया ने बेटा इत्थे ना आख्या जी ज़ैनब दे पुत्र नाम मेरा नां पलीतां दे सामने ना लिया जे, मैं हुसैन दी भैन आ, मैं अली दी धी आ, मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी नवासी आ। मैदान करबला दे अंदर वसीयत फरमानिया ने पई, फरमाया बेटा जदों मैदान करबला च जाओ उत्थे जाके आख्या जे अगर पुछन तुसीं कौन हो, तुसीं आख्या जे असीं हुसैन दे नौकर आ, असीं हुसैन दे नौकर आ। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। मैदान करबला विच तशरीफ ले आए, लेकिन आप दे सामने जेड़ा भी आउंदा आप वासरे जहन्नम करदे जांदे ने, जेड़ा कूफी आउंदा आप वासरे जहन्नम करदे जांदे ने। उन्हां बेईमानां नूं ज़ैनब दे पुत्तरां करके गाजर मूली दी तरह गर्दनां बेईमानां दियां करदियां जांदे ने, यजीदियां दियां गर्दनां करदे जांदे ने। की होया उधर इब्ने उमर साद कहंदा ओ को गैरत खाओ छोटे छोटे बच्चे तुहाडा बेड़ा गर्क हो गया, तुहाडी गैरत उठी हो गई है, तुहानूं लालच
دیتا ہے تانوں اتنا مال دینا ہے لیکن دنیا دے مال تے انے ہون والے انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل اولاد دی شان نظر نہیں پی اوندی ہر پاسوں تیراں دیاں بارشاں ہوئیاں اونوں محمد زمین تے تشریف لے دونوں محمد شہید ہو گئے حضرت زینب دے بیٹے اللہ دے راہ تے قربان ہو گئے انا للہ و انا الیہ راجعون حسین دی عظمت تو قربان جاوا جان سارا دی لاشاں میاب چکدے رہنے زینب دے پتر یارو جدے سامنے پانچ شہید ہون او نانا یا دوستاں کیویں برداشت کر اللہ اکبر اللہ او ماما کیویں برداشت کر سکدا ہے ماموں دے سامنے پہن دے بیٹے پر حسین اللہ تعالی نے مقام تے عزت اور جرت عطا فرمائی ہے آپ نالے لیاوندے نے شہید جیڑا بھی ہوندا ہے اونوں چوک کے کاندیاں تے لیاوندے نے تے نالے اللہ پاک ول منہ کر کے عرض کر دے نے یا اللہ تو میں راضی ہے تے نبی دا نواسا حسین بھی میرا راضی ہے اللہ اکبر آپ نے انہوں محمد نے چکیا تے زینب کو لے آندا آکھیا لے بہن تیرے بچے اللہ دے راہ تے قربان ہو گئے نے حضرت زینب نے اپنے بچیاں نو سینے نال لایا اور اللہ تعالی دی بارگاہ وچ جا کے یا اللہ اے میرے بیٹے اپنی بارگاہ قبول فرما لے نانے دے دین تو قربان ہو گئے نے اس تو بعد حضرت قاسم دی واری آ گئی حضرت قاسم حضرت حسن دے بیٹے نے حضرت امام علی مقام کو اجازت لی آپ میدان کربلا وچ گئے حضرت قاسم دی دوستاں نال بڑی دیر لڑدے رہے بے ایمان کوفیاں نو فاتح جنم کیتا پھر ادھروں یک بارگی نال حملہ ہویا حضرت قاسم بھی اللہ دے راہ تے قربان ہو گئے شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون اس تو بعد غازی عباس علمدار دی واری آ گئی بابا تیری عظمت تو قربان جاواں سبحان اللہ غازی عباس بڑے جوان نے تے جھنڈا اسلام دا پھڑیا ہویا ہے جدوں میدان وچ اون نے اج لگدا جنے خدا دا شیر آ گیا ہے غازی عباس علمدار نے جدو ویکھیا حضرت سکینہ عرض کردی نے چاچو جان ہر پاس العطش دیاں آوازاں پیاں آندیاں نے پانی دی ضرورت ہے یار 3 دن کیڑا پیاسا رہ سکدا ہے لیکن نبی دی آل اولاد تو قربان جاواں 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جاناں دتیاں انہاں غازیاں شیر جواناں اللہ اکبر عرض کیتی چاچو جان پانی لیا دو تھوڑا جہا پانی اصغر دا ہاتھ جڑا گلا ہے اے جڑا گلا تر کر لئیے لیکن حضرت غازی عباس علمدار نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نواز دی بارگاہ تے حضرت امام حسین عرض کر دے نے مولا حسین مینوں اجازت دے دیو میں جڑا اصغر دا گلا ویکھ کے مینوں برداشت نہیں ہوندا اصغر دے سکینہ دی پیاس میرے تے ویکھی نہیں جاندی کہ میرے وچ جڑیاں ادب والیاں بیبییاں نے مستورات نے انہاں دی پیاس برداشت نہیں ہوندی لیکن چھوٹے چھوٹے معصوم بچے تسبیحاں وعدہ پیاں نے حضرت امام علی مقام فرماندے نے عباس تو چلا گیا تے خیمے دا پہرا کون دے گا اسلام دا پرچم کون لہرائے گا اے حسین اے تے تو چلا گیا اے خیمے دا پہرا کون دے گا اے بیبییاں جڑیاں پاک بیبییاں پردے دار نے انہاں دے پردے دا کون خیال رکھے گا لیکن حضرت غازی عباس علمدار دے کر دے نے چا بھائی جان مینوں اجازت دے دیو میرے تو بچیاں دی پیاس برداشت نہیں ہوندی حضرت امام مقام نے اجازت دے دیتی آپ نے مشکیزہ پایا تلوار حیدریہ تے پکڑ لی اللہ اکبر سر تے امامہ مبارک بنیا جدو میدان کربلا وچ آئے نے آپ نے فرمایا کوفیو اے پانی بند کر کے کی کر دیو پے نبی دی آل اولاد نال ظلم کر دیو پے کل قیامت والے نبی پاک نو کی جواب دیو گے او کوفی جڑے نے پتھر دل بے ایمان نے انہاں دے جنہاں دے اوتے دنیا دا لالچ جڑا اے حاوی ہویا ہے انہاں نو کوئی اثر نہیں ہوندا غازی عباس علمدار نے تلوار کر کے لہرائی فرمایا کیڑا ہے جڑا علی دے پتر دے سامنے آوے اج میدان وچ آ جو واہ غازی تیری عظمت تے قربان جاواں تیری شان تے قربان جاواں ایڈا بہادر تلوار جنج کر کے لہرائی کوئی بے ایمان سامنے نہیں سی آندا رستہ بن گیا ہے آپ نہر فرات تے پہنچ گئے جب نہر فرات تے پہنچے جا کے پانی دا مشکیزہ بھریا آپ چلو بھریا پانی پی لگے لیکن سکینہ دی پیاس یاد آ گئی آپ فرمانے نے اے غازی عباس علمدار تم پانی پی لے عباس تو پانی پی لے سکینہ پیاسی تڑپ دیے پئی تو پانی پی لے اصغر پیاسا تڑپ رہے پیا تو پانی پی لے حضرت زینب سارے مستورات جڑیاں نے پانی تو جڑیاں نے بیٹھیاں ہوئے نے تو پانی پی لے نانا ذکر ہوندا اپنے چلو پھڑیا پھر نہر فرات تے اس طرح کر کے ملا دیتا ہے اس تو بعد آپ نے اپنے گھوڑے نو حکم کیتا تو پانی پی لے لیکن گھوڑا بھی جڑا پانی نہیں پیا پیندا معلوم ہویا نبی دی آل ہوئے جنہاں دا جانور بھی حیا کردے نے
یارو بے زبان بھی حیا کردے نے تسی بھی انسان ایمان والے ہو نبی دی آل دا حیا کریا کرو ادب کریا کرو رب بیڑا پار فرما چھڑے گا تو رب نے فرمایا میرے نبی دی آل نو میں ایسا پاک فرما چھڑے ہے جڑا انہاں نال پیار کرے گا وہ رب غلاماں دی لودگی تو پاک فرما چھڑے گا لیکن غازی عباس علمدار نے کر کے مشکیدہ پڑے جدوں واپس آن لگے نے وہ کوفیاں والوں آواز آئی اگر غازی عباس علمدار پانی لے کے چلا گیا تو کوفی کوئی زندہ نہیں رہے گا غازی عباس علمدار جانا نہ پائے لیکن غازی عباس تیری شان تو قربان جانا آپ حق دے نعرے مار دے آنے نے نعرہ تکبیر مار دے آنے نے لگے آنے نے لیکن کوئی سامنے نہیں پیاندا یکدم ایک بے ایمان آیا وہ بھوکے نال انہیں وار کیتا آ کے غازی عباس علمدار دے بازو میں تلوار ماری آپ دا بازو قلم ہو گیا آپ دا بازو شہید ہو گیا لیکن حیدر دا لال ڈولیا نہیں حیدر دا لال پریشان نہیں ہویا لیکن حق حق دیاں صداواں بلند کر دیے آپ نے مشکیدہ دوجے بازو دے پا لیا دوجے بازو دے پایا ایک ہور بے ایمان پیچھے دوڑیا کوئی انہیں پھر بار کیتا جا بازو بھی شہید ہو گیا قلم ہو گیا یار کیڑا بندہ ہے جدے بازو قلم ہو جانتے پھر بھی ایسا کر کے بہادری کا مظاہرہ کرے لیکن الحمد غازی عباس علمدار تیری عظمت تو قربان جاواں تو علی دا پتر ہے حسین دا ویر ہے سبحان اللہ ساڈے سارے ایمان والیاں دا پیر ہے غازی عباس علمدار تھے عظمت تو قربان جاواں آپ اج کر کے آ رہے ہیں ادھر زینب ویندی ہے میرا ویر پانی لے کے آ رہا ہے سکینہ پیاں ویندیاں نے میرا چاچو پانی لے کے آ رہا ہے ادھروں دوستان من اللہ اکبر وچ دروازے بی بی زینب پہ ویر عباس مستدے آ جاوے ویر اس پانی پی پی رجے ویر عباس نے وعدہ پہ مار دینے لیکن غازی عباس علمدار جدو زمین تے تشریف لے ایمان والے ہو کوئی بندہ اگر سواری تو ڈگے یا سجے پاسے ڈگے سجا تھلا لیندا ہے کھبے پاسے ڈگے کھبے ہاتھ سہارا لے لیندا ہے پر غازی عباس علمدار تے جدو وقت آیا سواری تو زمین تے تشریف لے آئے نے آپ دا سجا بازو بھی کونی کھبا بازو بھی کونی آپ زمین تے تشریف لے آئے نے اللہ اکبر ہر پاسے تیراں دیاں بارشاں ہو رہی ہیں وہ مشکیزہ چھڑنی ہو گیا پانی سارا ضائع ہو گیا اللہ اکبر دوستان من غازی عباس علمدار زمین تے تشریف لے آواز دیتی مولا حسین میری مدد کریا جے جدو حسین پاک نے آواز دیتی واہ حسین تیری عظمت تو قربان جائیے کرے بھتیجیاں دی لاشاں کرے پریلیاں دی لاشاں لے کے آ رہے ہیں حسین ایمان اسلام واسطے کنا دیکھو الحمدللہ میدان کربلا وچ کنیاں قربانیاں دتیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نواسے امام علی مقام دی بارگاہ چرب کی تھی مولا حسین میری آ کے مدد فرماؤ جدو آقا حسین گئے نے جا کے غازی عباس علمدار نے چکیا سینے نہ لایا جدو پائی دا سینہ سینے نہ لگیا اکھاں وچ اکھاں لگنا پیاں نے لیکن بھائی جان کہندے نے او میرے پیارے بھائی ذرا مینوں بھرا کہہ دے لیکن حضرت غازی عباس علمدار کہندے نے مولا حسین رب نے بڑیاں شاناں دتیاں نے میں تے اے کہنا وا کہ میں حسین دا نوکر ہاں میں حسین دا نوکر بن کے میں اپنی ڈیوٹی نبھائیے لیکن دوستان من کی ہویا غازی عباس علمدار جدوں اٹھان لگے نے غازی عباس علمدار اللہ اکبر بڑے بہادر نے بڑے جوان نے حضرت امام علی مقام نے فرمایا علی اکبر تم آ جا چاچے دا لاشا اٹھا ذرا چاچے دا لاشا اٹھایا حضرت علی اکبر نے اٹھایا انج کر کے دوستان من جو خیمے وال حضرت علی حضرت غازی عباس علمدار دا لاشا چوک کے حضرت علی اکبر لے آ رہے نے حضرت امام علی مقام نے نہیں پے کہ غازی عباس علمدار دے قدم زمین تے لگ دے جاندے نے جتھے تے قدم لگ دے جاندے نے نشان پیندے جاندے نے لیکن امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے امام علی مقام علیہ السلام نے انج کر کے جدوں قدماں نوں ہاتھ لایا کہ میں ویر دے پیر چک لواں لیکن پھر بھی آواز آئی مولا حسین میرے پیراں نوں ہاتھ نہ لایا جے تسی میرے آقا ہو میں تہاڈا نوکر اللہ اکبر واہ حسین تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں اللہ اکبر او حسین پاک دی شان الحمدللہ پھر کہنا پے گا پڑھو ہر دم درود پر شجاعت ہو علی بابا نبی نانا علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو علی بابا نانا شرافت ہو تو ایسی ہو اللہ
پاک صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون اس کے بعد حضرت اکبر دی باری آ گئی دوستان من میں اللہ اکبر وضاحتاً بیان کراں دے بڑا ٹائم وقت گزردا ہے لیکن حاضری لگوانا مقصود ہے کربلا دے میدان والیاں دی بارگاہ حاضری لگوانا مقصود ہے حضرت اکبر دی باری آ گئی حضرت اکبر کہندے نے اللہ اکبر ابو جان مینوں اجازت دے دیو آپ نے فرمایا پتر تو زینب دا پتر ہے زینب تو جا کے اجازت لے لے حضرت زینب تو اجازت لینیاں نے پئیاں آپ فرماندے نے بیٹا میں تینوں کیویں کلا جدوں نانے دی یاد آندی اسی تینوں ویلے نانے دا دیدار ہو جاندا ہے ہم شکل پیغمبر مصطفیٰ حضرت علی اکبر آپ دی شان تے عظمت تو قربان جاوا مدینے والے کہندے نے جدوں حضور علیہ الصلوۃ والسلام دا وصال ہو گیا کہندے نے جدوں سرکار دا اسی چہرہ ویکھنا چاہنے ہیں زیارت کرنی چاہنے ہیں حضرت علی اکبر نوں کہندے ہیں سن مصطفیٰ دا دیدار ہو جاندا ہے حضرت مولا علی مشکل کشا شیر خدا دا پترا حضرت علی اکبر دوستان من سبحان اللہ حضرت امام علی مقام دا بیٹا اجازت مانگدا پیا آپ نے اجازت مانگنے پے حضرت زینب بار بار کہندے پہ حضرت علی اکبر نے اجازت ملی میدان کربلا چ بڑے کوفیاں نو باہر جہنم کیتا لیکن کوئی سامنے نہیں آندا آپ گاجر مولی دی طرح انہاں دی گردناں کردے جاندے نے اخیر کوئی سامنے نظر نہیں پیا آندا آپ واپس آئے آ کے میدان کربلا وچ امام علی مقام دے کول آ گئے آ کے جان مینوں ایک گھٹ پانی دا اگر مل جاوے اگر پانی مل جاوے کوئی کوفی زندہ واپس نہ جائے واہ بہادرہ تیرے میں تو قربان جاوا 18 سال دی جوانی حوصلہ اٹھائے سبحان اللہ آپ عرض کر نے نانا جان ایک گھٹ پانی دا مل جاوے لیکن ابو جان ایک گھٹ پانی دا مل جاوے حضرت امام علی مقام فرمانے میں بیٹا پانی نہیں ہن میری زبان چوس لے جدوں مینوں پیاس لگدی سی میرے منہ چ نانا جان زبان پاندے سن میں نانے دی سنت ادا کر لے میری زبان چوس لے جدوں زبان چوسی تے کوئی سکون آیا حضرت علی اکبر پھر میدان کربلا چ گئے بڑے کوفیاں نوں باہر جنم کیتا اوپروں ساز کہندا ہر پاسے تیراں دی بارش کر دیو جدوں تیراں دی بارش ہو گئی حضرت علی اکبر زمین پہ تشریف لائے حضرت امام علی مقام پتر دا لاشا دے کے گئے جب وہ قریب گئے علی علامہ حضرت علی اکبر دیکھ دلے پہ آپ نے فرمایا بیٹا مینوں پہچان لے عرض کی ابو جان پہچان لواں آپ نے فرمایا دس ذرا مینوں ابو کہ آکھیا تسی مولا حسین میرے باپ ہو ابو جان ہو لیکن آپ نے فرمایا بیٹا ہن شہادت دا ویلا قریب آ گیا کوئی آخری خواہش ہوئے تو دس میں پوری کر دیا آپ نے الحمدللہ حضرت علی اکبر آنے نے تسی مشکل کشا دے پتر ہو حاجت پوریاں کر سکتے ہو ابو جان کو یاد ستان دیے میں اپنی بہن جدو آیا ادو وعدہ کر کے آیا سا میں تھانوں لین آ جاواں گا سغرا روندی ہوئے گی مینوں یاد کردی ہوئے گی میرا بھائی نہیں آیا کہندی ہوئے گی نہ اکبر آیا نہ اصغر آیا نہ آئی بہن سکینہ اے ویرا باجو مینوں سمجھا لگدا سارا شہر مدینہ اللہ اکبر حضرت علی اکبر کہنے ابو جان میں اپنی بہن نال وعدہ کر کے آیا میں پورا نہیں کر سکیا میری بہن جڑی ہے وہ روندی ہوے گی یاد کردی ہوے گی یعنی سب پردیسی وطنی چھا گئے تم اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میری لین نہ آیو سارا اللہ اکبر انیاں گلاں پئیاں ہوندیاں نے میرے امام علی مقام نے فرمایا بیٹا لے اینا انگلا وچ دھیان مار اے مشکل کشا دے پتر دا مقام ہے جتھے جان مشکل آسان کر دے آپ نے فرمایا بیٹا انگلا وچ دھیان مار تے علی اکبر نے انگلا وچ دھیان ماریا سغرا نظر آئی ہے ایک ٹیلے تے کھلوتی جتھے ویر وعدہ کر کے گیا سی سغرا مدینے وچ کھلو کے ویراں دے راما وچ روندی پئی ہے کدی اصغر آیا نہ اکبر آیا نہ آئی پین سکینہ اے ویراں باجو مینوں سمجھا لگدا سارا شہر مدینہ حضرت اکبر فرماندے نے ابو جان اکو مینوں جڑی جدائی ہے وہ کھاندی جاندی جڑا وعدہ کیتا سغرا دے نال انیاں گلاں پئی ہوندیاں نے مدینے دے ویلو مدینے شہر ویلو جڑا راہ ہوندا ہے ادھر ایک بندہ آ رہا ہے لگا ہوندا ہے حضرت امام علی مقام نے فرمایا تھوڑے کوہ جو دشمن آپ نیڑے گئے فرمایا پیچھے ہٹ جا او تینوں پتہ نہیں کہ پردے دار مستورات جڑیاں نے مستورات آرام پیاں کردیاں نے پردے دار نبی دیاں نواسیاں آرام پیاں کردیاں نے او پیچھے ہٹ جا تو آندا حضور میں بے دم نہیں میں ایک پیغام لے کے آیا ہاں میں ایک پیغام لے کے آیا ہاں آپ نے فرمایا انہیں کہا میں لنگدا سا پیا ایک کچا جے مکان سی اون وچ
کوئی بی بی پردےدار کھڑی سی جیڑی کہنی ہے کوئی کربلا وال جان والا ہوئے میرا پیغام لے جائے کہ سمرا پہ ویراں دا انتظار کرتی ہے پئی حضرت اکبر دا انتظار کر دی پئی حضرت اکبر دا حضرت علی اکبر دا حضرت قاسم دا انتظار کر دی پئی ہے زین العابدین دا انتظار کر دی پئی ہے اڑیکا رکھ دی پئی حضرت امام علی مقام اج ویکھیا کہ او جناب دوستان من اس قاصد ول ویکھیا قاصد امام علی مقام ول ویکھیا کہندا اے کی معاملہ ہے آپ نے فرمایا میں اللہ دی رضا واسطے ہر چیز قربان کر چھڑیے واہ حسین جل میں تو قربان جاؤں اللہ اللہ اکبر اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نواز نے فرمایا اے اللہ دی رضا ویسی میرا اکبر بھی اللہ دی راہ تے قربان ہو گئے او قاصدہ واپس جا کے کمی سورا ہن تیرے ویراں نے واپس نہیں آنا انہاں دے علی اکبر نے واپس نہیں آنا ان قاسم نے واپس نہیں آنا واپس نہیں آنا اللہ اکبر کی ہویا اس کے بعد حضرت علی اصغر دی باری آ گئی حضرت شہر بانو عرض کر دیاں نے مولا حسین اے چھوٹا جا معصوم بچہ کہ بڑیاں نال انہاں دی دشمنی ہے لیکن معصوم بچے نال کوئی دشمنی نہیں حضرت امام علی مقام نے فرمایا اللہ شہر بانو میں بھی تیری خواہش پوری کر دینا وا انج کر کے پہنچ چکیا حضرت علی اصغر میں باہر خیمے چ لے کے آئے ادھر رکھیا او بھائی بانو جڑا میرے بیٹے نو پیالہ پانی دا پلائے گا اونوں جام میں ہو کوثر دا نصیب ہوے گا لیکن ظالماں دے دل آیا حرمل بےمان کر کے تیر نشانہ ماریا او بےمانہ تیرے ہاتھ ٹوٹ جان تیرا بیڑا گرک ہو جائے ایک معصوم تے بھی رحم نہیں آیا اج تیر ماریا جڑا حضرت علی اصغر دے حلق وچوں پار ہوندا آیا آپ دے بعد وچوں پار ہو گیا آپ نے فرمایا بےمانو میرے بیٹے نکے جا معصوم نو شہید کر دیتا جے اج کر کے آپ نے تیر پڑیا آپ نے فرمایا جاؤ ظالما حرملا بےمانہ تو مارے تیر صغیر پائی روندے خیمیاں حسین مڑتے نال حلق چوپٹ دے نے تیر تائیں حضرت امام علی مقام نے جدو امام حسین نے اللہ حضرت علی اصغر نو چکیا تھا دے میدان کربلا جدو اندر آئے جدو خیمے چاہے حضرت شہر بنو کنیاں نے میرا پتر روندا گیا سی لیکن چپ کر گیا پانی مل گیا مولا حسین فرماندے نے شہر بانو آج تو بعد تیرا بیٹا تیرے تو پانی نہیں منگے گا آج تو بعد تیرے تو پانی نہیں منگے گا آج تو بعد اے زینب تیرا بھتیجا تیرے تو پانی نہیں منگے گا اے سکینہ تیرا بھرا تیرے تو پانی نہیں منگے گا این کر کے سینے نہ لایا ویکھیا ہے حضرت علی اصغر اللہ دے راہ تے قربان ہو گئے جامع شہادت نوش کر گئے نے دوستان کسی کی قبر امام علی مقام نے ہتھیار نہیں بنائی لیکن اصغر دی واری آئی امام علی مقام گرم ریت پرا کر کے قبر بنانے نے پے قبر چھوٹی جی کڈ کے آپ حضرت علی اصغر نو ہتھی دفنا دتا لے ہن مالکا جویں نوا تیری دامل چاڑ حسین وکھا دتا دوستان من میدان کربلا اے آخری نشانی امام علی مقام بھی اللہ دراتے قربان کر چڑے ہے کہ یا اللہ جی نے تھوڑا نہیں حسین بھی ہمیں راضی ہے اور دوستوں بعد امام علی مقام دی واری آ گئی حضرت امام علی مقام میدان کربلا میں چلے جدوں میدان کربلا میں چلے نے سواری نو توڑ دے نہیں ٹردی نہیں فرماندے نے تو جدوں علی اکبر دی واری آئی تو نہیں رکی حضرت اصغر دی اللہ اکبر حضرت علی اکبر دی واری آئی تو نہیں رکی حضرت قاسم دی واری آئی تو نہیں رکی حضرت زمان اللہ اکبر حضرت غازی عباس علمدار دی واری آئی تو سواری گھوڑے دوڑ کے میدان کربلا ول گیا نہیں رکیا ہن کیوں رکنا پیا گھوڑا یا اللہ مینوں زبان عطا فرما اللہ نے زبان عطا فرمائی وہ سواری گھوڑا زبان نال گل کر دے آندا امام علی مقام میں کیویں ٹرا تسی آکھو حکم کرو تے میں سمندر چھال مار جاواں میں اگے چھال مار جاواں پر میری لتاں ول ویکھو میری لتاں نو چھوڑ جی سکینہ نے جفا پایا ہے او کہ لیے سواری نہ جائی اگے میرا حبیب علی اکبر گیا ہے واپس نہیں آیا غازی عباس علمدار لے کے گئی واپس نہیں آیا اونوں محمد واپس نہیں آئے حضرت قاسم واپس نہیں آئے میرے ابو ٹر گئے میں یتیم ہو جاواں گی میں تے ابو دے نال اس نال پیار کرنیاں دیکھنیاں ابو دا دیدار کرنیاں پھر مینوں نیند آندی ہے لیکن اپنے ان کر کے سکینہ نے چکیا کہ زینب انہاں نوں تسی ذرا دھیان دے لو اپنے نال حوصلہ دیو انہاں دا خیال کریا جے میں میدان کربلا وچ چلا وا آپ نے ویکھیا نہ اکبر نظر آیا نہ غازی عباس علمدار نظر آیا نہ قاسم نظر آئے آپ نے فرمایا جب حضرت علی اکبر دی واری سی میں آپ پتر نو سواری تے بٹھایا جب غازی عباس علمدار دی واری آئی ہے آپ فرماندے نے میں آپ انہاں نو سوار کیتا ہے او شہیداں سارے نو آپ سوار کردا رہیا وا اج میری واری آئی ہے مینوں سامنے کوئی آگا پھرن والا سوار کرن والا نظر نہیں آوندا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر امام علی مقام رضی اللہ تعالی
ہو اج ویکھدے نے پے کدے پاسوں سواری تے بٹھان والا نظر نہیں پیا آوندا آپ نے ویکھ تے کی کہندے نے اج تے کوئی سوار کرنے والا بھی نظر نہیں پیا آوندا آپ سواری تے خود ہی تشریف فرما گئے بیٹھے نے میدان کربلا دے تشریف لے آپ نے فرمایا او بے ایمانو کی غیرت مر گئی ہے تواڈی نبی دی یاد نال ایڈا ظلم کیتا جے کل میرے نانے نو کی جواب دیو گے پر انہاں بے ایماناں دے دوستاں نے من کہ دل تے کوئی اثر نہیں ہویا آپ نے فرمایا پھر جنہ دل کردا ہے میرے قرار دے لال دے سامنے آ جا جڑے کہ کر کے آوندا ہے آپ معاشرے جہنم کر دے جاندے نے معاشرے جہنم کر دے جاندے نے یا کبارگی نال اندر حملہ کرو ذکر آندا ہے 1500 تیر آپ دے جسم نو لگیا ہویا ہے اور نیزے لگے ہوئے نے تلواراں لگی ہوئی نے تے زمین تو آپ گھوڑے تے زمین تے تشریف لے آئے نے آپ دا جسم تیراں تے ان کر کے کنی دیر ٹنگیا رہیا ہے لیکن آپ پھر بھی اللہ دا ذکر کرتے رہے نے آخری ویلا آیا آپ سیاد دوست ہرمن زمین تے تشریف لے آئے شمر بے ایمان آیا آپ چھاتی تے سینے تے بیٹھ گیا آپ نے فرمایا کون کہہ لگا میں شمرا فرمایا کدھر آئے آکھ لگا میں تہاڈی گردن جڑی ہے تن نال جدا کرنی سر تن نال جدا کرنا آپ نے فرمایا 10 ٹائم کی ہے کہندا نماز دا فرمایا پھر پیچھے ہٹ جا جدے واسطے حسین نے مدینہ چھڈیا تے مکہ چھڈیا ہے انیاں دے سونیاں جگہ چھڈ کے آیا اس نماز دی اج تے لوکاں نو قدر دس لیندے اگر تلواراں وی چڑھ دیاں ہون تے پھر بھی اللہ دا سجدہ حسین ادا کر سکدا ہے پھر بھی حسین اللہ دی عبادت کر سکتا ہے اللہ اکبر پڑھو ہر دم درود پر شجاعت ہو علی بابا نبی نانا علی بابا نبی نانا شرافت ہو ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو بدار وچ امام علی مقام دا سر مبارک نیزے تے جا رہا ہے ایک بندہ دوستان اتلی منزل تے بیٹھ کے اپنے گھر چبارے تے بیٹھ کے صحابہ کاف دا ذکر کردا پیا آندا ہے وچ ذکر آیا اے واقعہ بڑا عجیب ہے لیکن کولوں دی امام حسین دا سر مبارک لنگیا آپ بول کے آندے نے حسین دا قتل اس نے زیادہ وہ صحابی کہندا میں دیکھیا امام علی مقام قرآن پڑھدے جاندے نے نیزے تے سر ٹنگیا ہویا ہے سر نیزے تے حضرت نے سنایا کلام اللہ پیغمبر بھی ہوئے حیران پیغمبر بھی ہوئے حیران